صحابہ تے رائی دے برابر بھی شک نہیں، صحابہ دے شک چ رسالت دا پاک نہیں، اے جے بھی ڈٹھن مگر ہاں دے انے، جو سر تے بھی لشکے تا سورج نہ مننے، صحابہ دی دین شراکت نہیں مندے، ابو بکر دی بھی صداقت نہیں مندے، جے کفر کو ہائی تکنا ضروری مگر کوئی نہ کوئی ہاسے آڑے مزوری، دفاع صحابہ بھی امت تے قرض آئی، قرضی جہاد آئی، جہادین فرض آئی، گزر گئے ہیں چپ پیچھے عرصہ دراز ہے مگر ادا کی تا حق حق نواز ہے، گزر گئے ہیں چپ پیچھے عرصہ دراز ہے مگر ادا کیتا حق حق نواز ہے، مطلوب عرب وچ تے مجنون جھنگ آئی، ادی تہش وچ بھی عبادت درنگ آئی، ادی ہن کو نایاب نگ بندا ڈٹھے، میں محبت کو بندے اگ بندا ڈٹھے، ادے سینے اندر وفا بھڑک دی ہے، او گرجے ہساری زمین دھڑک دی ہے، جدن امی ایشا دی عظمت تے بولے آواز بجلی تے الفاظ شولے، لکھائینا شولیاں دی لپیٹ اٹھئے بلا درد کافر دے پیٹ، فخر نال یارہ دی نسبت دے سیندائی، صحابہ دے دشمن تا دشمن دے سیندائی، ظاہر نہیں باطن دی اس دا رہبر دی سیندائی، او کلہ سپاہ دے برابر دی سیندائی، اسے راستے موت دیتی وداہا، انج لگتا ہے زہر پیتی وداہا، قبول اس دا جذبہ سعید ہو گیا ہے، شہادت جو منگدائی شہید ہو گیا ہے، نرگس بے نوری تے کئی سال روسی، زمانے چ اس دا خلا پر نہ ہوسی، خبر نہیں ہے شبت قدر ون کے دمسی، ایدے نال دعوت کو جمسی تجمسی، دا پیر جھنگ دا میڈی سوچ جھنگ دی، میڈی سوچ جھنگ دی، میں اسیر جھنگ دا